کعبے دی زیارت کرا میرے اللہ منظور کر لے دعا میرے اللہ تیرا گا تیرے در تے جھولی پھیلا کے تیرے کول منگیا اچھرو بغا کے تیرا گا تیرے در تے جھولی پھیلا کے تیرے کول منگیا اچھرو بغا کے دل دی پیاس بجھا میرے اللہ کعبے دی زیارت کرا میرے اللہ کعبے دی زیارت کرا میرے اللہ منظور کر لے دعا میرے تیرے گھر دے چکر لگاون دا شوق اوتھے رو رو کے تینوں مناون دا شوق تیرے گھر دے چکر لگاون دا شوق اوتھے جا کے رو رو تینوں مناون دا شوق امیداں دے پھل کر عطا میرے اللہ منظور کر لے دعا میرے اللہ ربا غجری اسودی دا بوسا دیوا دے مقام ابراہیمی تے سجدہ کرا دے کہہ دو آمین اللہ جنہیں بچے جوان بزرگ ماما بہنا آئے نے میرے اللہ مرن تو پہنا اپنے گھر بیت اللہ دا حج عمرہ نصیب فرما ربا غجر اسود دا بوسا دیوا دے مقام ابراہیمی تے سجدہ کرا دے اور رحمت بھرا در وکھا میرے اللہ منظور کر لے دعا میرے اللہ صفا مروہ تے دوڑا لگاواں اما حاجرہ دے عمل نو دہراواں صفا مروہ تے میں دوڑا لگاواں اما حاجرہ دے عمل نو دہراواں میری ستی قسمت جگہ میرے اللہ منظور کر لے دعا میرے اللہ تے احرام بن کے مینا وچ جاواں عرفات پہنچی کہ تینوں مناواں مزدلفہ دی شب عطا میرے اللہ مزدلفہ دی شب عطا میرے اللہ منظور کر لے دعا میرے اللہ تے میں جمرات جا کے کنکر ماراں جا قربانی دیواں تے سرویں مڈاواں کراں فرد حج دا ادا میرے اللہ منظور کر لے دعا میرے اللہ ہوئے نہ کیا جے وابی مکے دیاں گلاں کر دینے مدینے دیاں نہیں کر دیاں مکے چوبوں کے مدینے میں جاواں مسجد نبوی وچ نمازاں اداواں سلام سونے آقا تے پڑھا میرے اللہ منظور کر لے دعا میرے اللہ